تیاری کر کے کربلا دے میدان جنگ ول چلن دی پوری تیاری کیتی ہوئی ہے تے شہزادے نے عرض کیتی حضور اجازت دیو پہلے تسی نہیں پہلے میں جانا ہے بیعصیت بیٹا فرما برداری دا نمونہ اے رکھیا اطاعت دا نمونہ اے رکھیا ادب اور احترام دا نمونہ لوگاں نو اے دیتا کہ جدو باپ تے مشکل وقت آ جائے باپ تے مشکل کڑی آ جائے اس ویلے بیٹے دا اے کام نہیں کہ دور کھڑا ہو کے تے باپ ال ویکھدا رہے باپ حکم دے تے میں پھر جاواں گا نہیں بلکہ اپنی جان دا نذرانہ پیش کر کے امام علی اکبر نے لوگاں واسطے اسوہ حسنہ چھوڑیا کہ بیٹے دا کم میں کہ باپ پاویں پکارے تے پاویں نہ پکارے باپ تے مشکل وچ ہوے بیٹے نو آپ ہی جا کے باپ تو اپنی جان دا نذرانہ پیش کر دینا چاہیے اے ایگزامپل امام علی اکبر نے دنیا نو دیتی اے اسوہ حسنہ لوگاں نو دیتا